ونفخه ونفثه بسم اللہ الرحمن الرحیم اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرۃ واجر عظیم۔ سامعین حضرات، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، میرے عزیز بھائیوں، دوستوں، بزرگوں اور انتہائی معزز علماء کرام، خطباء اعظام، آج دی ایک طریق ساز تحفظ ختم نبوت کانفرنس، جو کہ اپنی کامیابی اور کامرانی دی طرف رواں دویں، اور میرے تو بعد انشاءاللہ تعالی میری جماعت دے جید علماء اور خطباء دے خطابات انشاءاللہ ہون گے، ختم نبوت دے حوالے نہ اور دیگر مضامین دے حوالے نہ، اور میں مبارکباد پیش کرنا شہر سرگودا دی مرکزی جمعیت اہل حدیث اور بالخصوص جرنیل اہل حدیث میرے انتہائی محترم بھائی حضرت مولانا سید سبطین شاہ نقوی صاحب، اور میری جماعت دے بزرگ رہنما حضرت مولانا عرفان اللہ ثنائی صاحب، اور اہل حدیث یوتھ فورس ضلع سرگودا دے سلار حافظ ابو بکر صدیق صاحب، اور اہل حدیث یوتھ فورس پاکستان دے جرنیل میرے انتہائی محترم بھائی حافظ فیصل افضل شیخ صاحب، اور میرے انتہائی محترم بھائی حضرت مولانا حافظ عامر صدیقی صاحب، اس طرح حافظ قسیم صاحب، حافظ سلمان صاحب اور دیگر یوتھ فورس دے شہید، میں سب نو مبارکباد پیش کرنا اج دی اس کانفرنس دی کامیابی اور کامرانی تے، اور میں انشاءاللہ تعالی اج دی اس کانفرنس دے اندر حصہ پان واسطے حاضر ہویا۔ اس تو بعد بھی انشاءاللہ تعالی میری جماعت دے 2 پروگرام نے جتھے میں پہنچنا ہے، اور انشاءاللہ تعالی یہ ختم نبوت دا سلسلہ جاری اور ساری رہے گا۔ پہلے دن تو لگ کے جدوں یہ ناپاک پودا قادیان دے اندر انڈیا دے اندر پیدا ہویا، انہیں 1891 دے اندر جنم لیا، پہلیاں کتاباں لکھیاں، اودوں دا تعاقب، اودوں دا ادا سامنا اہل حدیث دے سر خیل مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ، اور میری جماعت دے عظیم شاہسوار، میری جماعت دے عظیم جرنیل مناظر اسلام حضرت مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ، حضرت مولانا بشیر سہسوانی رحمت اللہ علیہ، اور دیگر علماء جنہاں نے اس ناپاک پودے نو جڑاں تو اکھیڑے ہے، اور او انشاءاللہ تعالی قافلہ چلتا چلتا آج مرکزی عیدگاہ سرگودا دے اندر پہنچ چکے ہے، اور ایک قافلہ حضرت پروفیسر ساجد میر صاحب کی قیادت دے اندر رواں دویں انشاءاللہ تعالی، وقت قریب بعید نہیں، انشاءاللہ میری جماعت دے نوجوان
میری جماعت تے بزرگ علماء، میری جماعت کی قیادت، مرکزی جمعیت اہل حدیث تے خطباء، مرکزی جمعیت اہل حدیث تے کارکنان اور اہل حدیث یوتھ فورس تے نوجوان، انشاءاللہ تعالی ایک وقت آئے گا جڑے ختم نبوت تے ڈاکو چور نے اونا دیا جڑا وڈ کے دم لواں گے، پیغمبر دی ختم نبوت تے چنڈے کٹ کے دم لواں گے. اچھی کہو انشاءاللہ. اجے تھوڑی آواز نہیں، سٹیج ساڈا دور بنا چھڑیا ہے، تسی ساڈے تو دور ہو، لیکن آواز تھوڑی اینی ہونی چاہیے کم از کم ربوے دیاں دیواراں تے ہلن. اچھی کہو انشاءاللہ. ہاں بولنا ہے، وہ پتہ لگے، منوں بھی پتہ لگے، میں انشاءاللہ جاگ دے مجمع چواز کرنا. اہل حدیثاں دا ویسے بھی عقیدہ ہے کہ جیڑا سو جائے سندا، وہ بولو تے صحیح یار، جیڑا سو جائے سندا نہیں، مطلب وعد اتوں دی ٹپ دی جائے تو ہی تھلے آ جاؤ، یہ نہیں ہونا چاہیے. تو میرے ذمہ مضمون لگایا گیا ہے عظمت صحابہ رضوان اللہ علیہم اجمعین. حضرت شاہ صاحب نے بھی اور یوتھ فورس کے نوجوانوں نے بھی. تو میں قرآن پاک کی آیت مقدسہ پڑھی، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. اللہ نے میں نبی دے صحابہ دے دلاں دے تقوی دا امتحان لیا ہے. جدو امتحان دا لفظ سرگودے دے باسیوں سامنے آیا اے دے جو کئی سوالات جنم لیندے نے کہ نبی دے صحابہ دا مدرسہ کیڑا سی، اونا دا معلم تے مدرس کون سی، اونا دا نصاب کیڑا سی، اور او فیل ہوئے کہ پاس ہوئے، اور اونا دا ممتحن کون سی. آئیے ذرا غور کیجئے. اور صحابی کہیں گے کنوں نے، صحابیت دا جڑا درجہ ہے یہ بہت اچھا اور سچا درجہ ہے. یہ دے درجے دا مقابلہ کائنات دی کوئی مسرت نہیں کر سکتی. ہن جس طرح قیامت تک نواں نبی کوئی نہیں آ سکتا، اس طرح قیامت تک کوئی صحابی بھی آ سکتا. اوچی بولو، صحابی بھی آ سکتا. نبی دے چہرے نو ایمان دی حالت دیکھنا کتنا عظیم کام میں. آئیے سن نبی داؤد دی روایت کوفے دی مسجد حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے، اور میرے پیغمبر تے ایک صحابی حضرت زید بن سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی تشریف فرمانے. کوفی ایک آیا جدا نائے قیس بن علقمہ آن کے نا تے صحابہ نو ملیا تے حضرت علی نو گالیاں دینیاں شروع کر دیتیاں. آقا نے فرمایا سی، حضرت علی اس حدیث دے خود راوی نے، علی تیری وجہ تو دو گروہ جہنم دا بالر بڑھن گے، ایک خارجی اور رافضی. ناسبی بھی ایسے ہی زمرے چاہتے ہیں، کیونکہ خارجیوں نے حد تو زیادہ حضرت علی نے بغض رکھیا ہے اور رافضیوں نے حد تو زیادہ عقیدت کی تھی. مثال اس طرح کہ جس طرح یہودیاں نے حضرت عیسیٰ دے نال حد تو زیادہ بغض رکھیا ہے اور عیسائیوں نے حد تو زیادہ محبت کی تھی، غلوب کیتا کہ حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا بنا دیتا، حضرت عیسیٰ نو رب مان لیا. عیسائی جڑے نے محبت کے اندر غلوب کرن دی وجہ تو جہنم دا بالر بنن گے، اور یہودی جڑے نے حد تو زیادہ بغض رکھن دی. جڑے سائیڈاں تے کھڑے نے انہاں کے گزارش ہے کہ جگہ خالی ہے، اگے آ جاؤ، اگے آ جاؤ گے. ماشاءاللہ جڑے سائیڈاں تے کھڑے نے وہ تہی تے بیٹھے ہو، تہی اگے ہو. چلو عیسائیوں نے حد تو زیادہ محبت کی تھی، جہنم دا بالر بن گئے. یہودیاں نے حد تو زیادہ بغض رکھیا، وہ بھی جہنم دا بالر بن گئے. اس طرح حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نے فرمایا سی، تھوڑی وجہ تو دو گروہ جہنم دا بالر بنن گے. اس رافضی اس خارجی نے حضرت علی نو گالیاں دیتیاں. سعید بن زید فرمان لگے، وہ تو حضرت علی نو گالیاں دے رہے ہیں، نبی جے ادنا جے صحابی دی عظمت مان نہیں آندہ وہ عظمت کی ہے. سعید بن زید فرمان لگے، میں حدیث نبی پاک کو اپنے کنہ نہ سنی ہے کہ ایک بندے نو عمر نو مل جائے 1850-1700 سال حضرت نو دی عمر، فرمایا ایک بندے نو عمر نو مل جائے، او دیاں عمر نو دیاں نیکیاں ایک پلڑے
اور میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر او دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ کر سکتی نہیں. اگے حدیث نمبر 2 فرمایا تھوڑی ساری عمر دیاں نیکیاں ایک پلڑے چ میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. حدیث نمبر 3 فرمایا تسی احد پہاڑ تے برابر بھی سونا خرچ کرو میرے صحابی دے ایک مٹھ جو دا مقابلہ نہیں کر سکتا. یہ نبی دے صحابہ نے. آئیے ذرا قرآن سنیے انہاں دا مدرسہ کیڑا ہے. اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. انہاں دا مدرسہ بیت اللہ. آئیے انہاں دا معلم کون ہے؟ فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین. انہاں دے معلم تے مدرس بن کے آئے محمد الرسول اللہ تے نصاب انہاں دا کیے کتاب اللہ. آئے کس دھرتی دے اندر؟ امیاں دے وچوں آئے. مکے وچ چن چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان آیا. گلی باغ بہشت وخان آیا. پھسے ہوئے سن جیڑے وچ گناہاں دی دل دل مشفق باؤ پھڑ بنے لا نے آیا. آؤ دیو مبارکہ سانو لوگو ساڈے سترے نصیب جگہ نے آیا. پوری الحمدللہ ثم الحمدللہ. جتنا بڑا اجتماع ہے میں تے حیران ہو گیا. آج کی تو بن ٹوٹ گیا تے سارے بھابی ایتھے ہی آ گئے. وہ بول دے نعرہ تکبیر. ہاتھ چوکے صداقت مسلک حق اہل حدیث تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مرکزی جمعیت اہل حدیث پاکستان اہل حدیث یوتھ فورم پاکستان میرے پاکستان حافظ محمد یوسف پسروری صاحب. اور میں تے کہنا ہونا اکثر و بیشتر ایویں ہی لوگ آندے نے وہابی ہے چند ٹوٹرو نے آندے نے کہ نہیں. وہ بولو تے صحیح. الحمدللہ اج تو 20-25 سال پیچھے ٹر جو جتھے ایک مسجد سی اسے 10 مسیتاں نے. وہابی ودے نے تے مسیتاں بولو ودیاں نے. میں انہاں لوگاں نو دعوت دینا چاہنا آ جاؤ عیدگاہ دے اندر ویکھو اہل حدیثاں دا فلڈ آ گیا ہے. اہل حدیثاں دا ویکھو پچھال آ گیا. الحمدللہ الحمدللہ. یہ بات کہنا چاہنا کہ اج مرکزی عیدگاہ سرگودے دی بھری ہے وہابیاں دے نال. ہن تحصیلاں بھریاں نے وہابیاں نال, ضلع بھرے نے وہابیاں نال, ڈویژناں بھریاں نے وہابیاں نال, سندھ بھریا ہے وہابیاں نال, ہند بھریا ہے وہابیاں نال, وہ لوگوں صوبے بھرے نے وہابیاں نال. پھر مینوں کہندے ہو لاہور پشور قصور پسرور ضلع سیالکوٹ بھریا وہابیاں نال, مکہ بھریا وہابیاں نال, مدینہ بھریا وہابیاں نال, جنت بھی بھرے گی وہابیاں دے نال ہی بھرے. اوچ
صدق تے کول سودا بڑا سچا اور سچا ہے مناور تو پا کے اہل حدیث و جماعت صدیق دی صداقت وہابیاں کول عمر دی عدالت وہابیاں کول عثمان دی سخاوت وہابیاں کول علی دی شجاعت وہابیاں کول ابو ہریرہ دا حافظہ وہابیاں کول مینوں کہندے ہو بلال دی اذان وہابیاں کول عبیدہ ابن جراح دا تقوی وہابیاں کول خالد ابن ولید دا جہاد وہابیاں کول مینوں کہندے ہو بخاری وہابیاں کول مسلم وہابیاں کول ابو داؤد وہابیاں کول نسائی وہابیاں کول ترمذی وہابیاں کول مینوں کہندے کائنات دے اندر او لوگوں رب دی توحید وی وہابیاں کول نبی دی حدیث وی وہابیاں کول اور نعرہ ایک جنا مارو سارے چھوڑ پہندے ہو نعرہ ایک مارو جواب سارے دیو جنہاں نو نبی پاک نہ پیارے ہاتھ چوک کے جواب دینا ہے اور مرکزی جمعیت دا ساتھ دیو گے نا انشاءاللہ نہیں تھوڑی انشاءاللہ ٹھلی ہے ایویں دی میں پٹھانا والی انشاءاللہ اور دیو گے ساتھ انشاءاللہ ویکھ لیا جے میں دعوت دینا آ جاؤ مرکزی جمعیت دے پلیٹ فارم تے انگور پے ہون نا ریڑی تے او دے جو کوئی دانے چھکوج بھی پے ہوندے نے دانے وکھرے تے کچھ گچھے پے ہوندے نے انہوں پوچھنا دانیاں دا کی ریٹ ہی وہ آندہ 30 روپے کلو تے گچھے دا کی ریٹ ہے 100 روپے کلو اور دانے نہ بنو دانیاں دا ریٹ کوئی نہیں مرکزی جمعیت اہل حدیث دے گچھے دے اندر پرچ جاؤ اگر چاہتے ہو کائنات دے اندر ساڈا نام باقی رہے آج مناظر اسلام حافظ محمد عبداللہ شیخو پوری نو جماعت کیوں یاد کر دیئے شیخ القرآن نو جماعت کیوں یاد کر دیئے جنہیں اکابر گزرے انہاں دا جماعت کیوں تذکرہ کر دیئے انہاں دی زندگی مرکزی جمعیت اہل حدیث سے اندر گزری ہے اس واسطے اگر چاہتے ہو ساڑھی دنیا چوی قدر پہ آخرت چوی پہ پھر اس گچھے دی طرح مرکزی جمعیت دے گچھے نہ پرچ جاؤ اہل حدیث یوتھ فورس کے اندر شامل ہو جاؤ انشاءاللہ تعالی دنیا بھی سور جائے گی آخرت بھی سور جائے گی تیرا امیر میرا امیر تیرا امیر میرا امیر مرکزی جمعیت اہل پاکستان دبو کے ساتھ اہل دی یوتھ فورس اے جڑی میری یوتھ فورس بیٹھی ہے انہاں دی گل کر رہا بول دے نہیں جیڑی سپریم کورٹ 106 راوی روڈ چو یوتھ فورس بنی وہ گل دی سمجھ آؤں ڈئی جے کوئی نہ اور دیو گے ساتھ انشاءاللہ تعالی جدو تو ہم ساتھ دیتا نا چونکاں چرایا چرستیاں دے اندر انشاءاللہ اسی شرک و بدعت دیاں جڑاں وڈ کے دم لواں گے ختم نبوت اور توحید و سنت دے پرچم گڈ کے دم لواں گے نبی دے صحابہ میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے ویکھ لے نبی دے یار اصحاب رسول اللہ مدرسہ انہاں دا بیت اللہ انہاں دے استاد محمد الرسول اللہ اس تو اگے آنا نصاب انہاں دا کتاب اللہ پڑھن والے اصحاب رسول اللہ امتحان لین والا امتحان اللہ تے رزلٹ انہاں دا کیے رضی اللہ تمغہ انہاں دا کیے حزب اللہ تے جیڑا نہیں مندا او پکا لعنت اللہ او پکا کیے لعنت اللہ آئیے قرآن والغور کیجئے اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم
قرآن میں تیری عظمت تو قربان جاواں آئیے کون نبی دے صحابہ اللہ دے میں انہاں تے راضی اے میرے تے راضی حدیث صحیح البخاری دی میں نال اٹیچ کر دیواں قیامت دا دن ہوئے گا انشاءاللہ سا سارے جنت او جانا جے کہ نہیں اللہ کہن گے جنتیو کسے چیز دی لوڑ ہے جے کہ نہیں اللہ لوڑا موک گئیاں تھوڑا موک گئیاں ادھروں گمان کرنے ٹہنی سامنے آ جاندی ہے پھل توڑنے موج پا لینے اللہ اکبر کبیرہ اللہ کہن گے دو چیزیں ایسیاں نے جڑیاں اس تو قبل میں کسے نو نہیں دتیاں پہلی گل اے وے جنتیو آج میں رب تھانو اپنا دیدار کروانا چاہنا وا اللہ آن کے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھیدا تے دوسری گل کی ہے فرمایا جنتیو اج میں تھوڑے تے راضی ہو گیا واں اج تو بعد کدی ناراض نہیں ہوواں گا جنتیاں دی آخری نعمت رب دی رضا جدوں میرے نبی دے یاراں دی واری آئی اللہ فرماندے نے ابو بکر میں تیرے تے راضی ہاں عمر میں تیرے تے راضی ہاں عثمان میں تیرے تے راضی ہاں علی میں تھوڑے تے راضی ہاں طلحہ زبیر ساتھ سعید بدر والے احد والے ہو خندق والے ہو حدیبیہ والے ہو میں تھوڑے تے راضی ہاں پتہ اے چلتا ہے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے اس واسطے میرے بھائیو پیغمبر دے صحابہ کون نے فرمایا التائبون العابدون پھر کہہ دیو التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین میرے پیغمبر دے یار آقا دے وفادار بعض لوگ کہیں دے لو جی آقا دے جان تو بعد معاذ اللہ سارے ہی بدل گئے ہاں دینے کے نہیں وہ بولو دے صحیح ہاں دینے بدل گئے رجال کشی بہت موت پر کتاب وہ دے صفحہ نمبر 12 تے لکھی ہے پیغمبر دے جان تو بعد معاذ اللہ سارے ہی بدل گئے ایک سکول ہوئے وہ دی تعداد ہوئے 500 تے 500 دے وچوں 496 فیل ہو جان 4 پاس ہون تے اٹیک کی دیتے ہوں ہے بولو دے صحیح پرنسپل استاد تے ہوں ہے یہی ہے نا 1,44,000 صحابہ دی جماعت ہے ایک کالے منہ والا کالی زبان والا آکھے 4 پکے رہے باقی بدل گئے اٹیک کی دیتے ہوں ہے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سنیے مثال زمزم دا پانی پیندے ہو کہ نہیں بولو تے صحیح وہ پیندے ہو کہ نہیں پیندے ہو زمزم دا پانی پینے گھراں چ بھی لے آنے ساڈے گھراں چ کئی سال گیلراں چ پیا رہندا جدوں پانی پیوی دا اودا ذائقہ بھی نہیں بدلتا رنگ بھی بدلتا نہیں کیوں اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے جس پانی نو نبی اسماعیل دی ایڑی لگ جائے او دا ذائقہ نہ بدلے مزہ نہ بدلے رنگ نہ بدلے تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگ جائے پسینہ بھی لگ جائے او کیویں بدل سکدا ہے نبی دا پسینہ بھی آلہ ہے اچھی بولو آقا دا سینہ بھی اور جنہ دا ایمان ہے اچھی بولو پسینہ بھی آلہ سینہ بھی آلہ پسینہ تے نہ آلہ حضرت انس دے کر مہمان آئے کپڑے دے اندر روٹیاں لپیٹ کے رکھیاں پونا گندا سی مہمان کہن لگے انس نو دھو لینا سی اتوں چکیا جا کے تندوری چ سٹ دیتا ہے مہمان ویندے رہ گئے یار تو غصہ کر گئے تھوڑی دیر گزری تندوری چو پونا کڈیا ہے لیا کے روٹیاں تے وچھا دیتا ہے انس ایک ہی گل ہے اک دے وچوں کپڑا کیویں بچ گیا ہے حضرت انس فرماندے نے جگاں دے پیر میرے گھر دے اندر تشریف لے آئے سن آپ نے پسینہ پونجن واسطے میرے کولوں رومال منگیا سی جدوں دا آپ نے پسینہ